بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سہنی صلوات والصلاة والسلام علی حسین الغریب شہید اجسان بالارض کربلا واللوگو کفن کوئی نہیں ملیا کوئی بڑا وڈا غریب دکھیا دا اللہ اکبر دا بابا چاچا شام دی قیدن دا ویر اجازت ہوئے تا مظلوم دی مظلومیاں دا صرف ایک جملہ اللہ جی جسم ہو اریانون جد تان دے کپڑے لٹے گئے اللہ جی غسل ہو دم ہو جد جسم دا خون اس دا غسل بڑیا اللہ جی حرام ہو اسیروں فی الکوفت و شام اس علاقے علیہ جنیاں بھیڑا رول گئی ہیں شبیر دی جگری ہے وہ غیرت دا اصلی مرکز سجا دے کربل تو گھن کے شام دوڑی گیتا سفارشی مردے نال کربل تو گھن کے آئے ہوا شام دوڑی گیتا سفارشی مردے نال ہویا کیا ہے میں پیا یادہ ڈٹھی ماں ٹر دی بدماشا وچ وہ بس پھاٹ گیا جگار سجا دے وہ باقی ساری زندگی بازار آدھی اور نہیں کیتی سیر سجا دے سونا رنے اور سونی مقام لیتی ہوئے ماں حسین دی راضی ہوئے دستور زمانے دا جڑے ویڑے سردار مر ونجے اپنے بیگانے ہمسائے رشتہ داری کٹھے ہوندن جڑا وڈا پتر ہوندے کو پاگ بدھے دین آؤ میں دی سینا کی دو امام سجاؤ دی مامان دا گا دو یارا محرم دا دی چڑے بی بی آلیا حقل مار کیا دی اماں ساریاں بیویاں کو ساڑ چاہ میں پتر دی دستار بندی کرے نہیں ہے اس علاقے علیہ حبہ دی میں ملکہ حقل مارا ساریاں بیویاں اکٹھیاں ہوئی ہیں چاچا ماتمی ہلکا بان گئی ہیں بی بی پتر کو پاک دا پہلا پیج ولایا ہے جیویں جڑے دی کھڑی ہے حبہ دی ملکہ رو رو گیا دی کھڑی ہے دستار بندی دی آئے وار رسم دے وجہ گیدہ بینند بدول خدابے ان خون یلودا ہے وہ ہاتھ میرے وہ کرے ہر مسدور خزابے بنی باغ سجا لکوں بھویاں نے بردیش جسمیں سوابے وہ چپ کر کے بھگ دے وہ بیجا گوار رہی چم دیا دکھیا